ایک انہ تے ایک تھپڑا انہ حافظ بالکل اکھی چ بیٹھے تن سن کے اسد ریاض صاحب میرے توجہ کر تے تھتھلا میں اون سدے نا جڑا 5 منٹ بعد ایک گل کرے آ جڑا زبان توڑ دوندا انہ حافظ دا سٹائل ویکھنا جناب میرے توجہ بھائی سلطان صاحب اللہ دے نام ہی میرے ال وی خوشالا زندگی ہونی اللہ حاج تے لے جاوی او حافظ دا سٹائل ویکھنا بھائی اپنے تھتھلے بیلی کول کھلو کہ خوش کس طریقے ہو رہا ہے آج تو میرا دل پیا میں سائیکل نہ چلاوا تالیاں بھائی بہت مہربانی تے جیڑا تھتھلا کھلوتا ہے اوندا نال بیلی اس کی اکھیا منزل سامنے انہ سائیکل چڑھ کے بجا رکھے حافظ نبینا زندگی دا پہلا چانا سے تے کرم کری ہوں ان سائیکل بجا رکھا زندگی پہلی بار سائیکل چلایا اگو دو قدم تے موڑ آئی تے ہن سجے دا اشارہ دے رہا ہے سجے او سجے موڑ لیا اگو دا قدم تے موڑ آئی تے ہن موڑ کھبے دا اشارہ دے رہا ہے اس کھبے موڑ لیا کوری والے ٹوڑا مار رکھیا چھڑک دی آدھی اس لیے تھتھلے ویکھیا تے تھتھلے دی جند ہوا ہو گئی بانی ڈو گئی اس بجائی اوڑا میں مار گیا جو تھتھلے ٹوڑا ویکھیا تے لپ گئے اس لیے ویچ جا پے پیا کے تالیاں بجائی ریاض